عثمان راجپوت اے میری جتھے تائی زندگی یا فکر نہ کر تو وقت گزار مسالی جی تے میں جانا سنگت تے گلشن دی جانے مردیاں تائی رکھوالی جی تے تیری ہر پریشانی ہے انشاءاللہ کنج جل سی وقت سنبھالی او پھنڈ پھنڈ کے ملک نو آپ دسے سہجے جیندے لوگ بہادر